گناہ کو تے بدی کو بڑا سونا تے خوبصورت بنا کے تو لکھے سی تے تواڈے واسطے سبز باغ تے میں تیری سفارش تھی ویسی تے اے تھی ویسی تے او تھی ویسی اے تواڈے نال معاملہ کرے سی ہن کوئی چنگی طرح پہچان گنو تے دنیا ایندے نال ہی تہاڈا مقابلہ سارا تھی ونا تے اس واسطے اگر تساں گالی کو زیاد رکھے سو تے یقین رکھے سو اللہ دے اوتے تے ول ایندے نال مقابلہ تھی سکسی نہیں تے ول ایندے تلے آوے سو تے اپنا نقصان کرے سو فرمایا لاہو اتھوں تسا سارے اور تواڈے چ بعض دے دشمن ہو سن یعنی ہن دنیا چ اے آپس وچ ایک جنگ حق و باطل دی کشمکش جڑی ہے شروع تھی دی پئی ہے فیما یاتینکم منی ہدن تے جڑن وی تیرے کول آوے میری طرفوں ہدایت یعنی وقتاً فوقتاً میں تیری ہدایت دے سامان واسطے بھیجیندا رہساں اور او جویں قرآن دی شکل ہے تورات انجیل اے میں تو ہدایات دیندا رہساں تاں جو ول تک سمجھے ساں کہ نہیں اے غلطی کریندا پیا ول چیزاں بھیجے ساں تاکہ میں تیرا خیر اصل خیر خواہ میں تیرا تے جڑن تیرے کول پہنچے میری طرفوں ہدایت فمن اتبع ہدایا تے وال جے میری ہدایت دی پیروی کی تھی فلا یضل ولا یشقا نہ تو او تھڑکسی تے نہ ہی او کہیں او کھچ پوسی یعنی ان کو اللہ تعالیٰ وال بچا گن سے ومن اعرض عن ذکری اور اے بڑی اہم بات گال ہے پہلے بھی آ چکی ہے اور جے میری ای یاد کو منہ پھیرا اے ہدایت قرآن اے صحیفے جڑے اللہ نے لہائن جے میری ای ہدایت کو منہ پھیرا فإن لہو معیشتاً ضنکاً تو ول اسا ان دی زندگی دی گزران تنگی والی کر دے سو یہ مطلب یہ نہیں ہے کہ انسان کو جڑا قرآن کو نہ منے سی یا ان دی طرف توجہ نہ کرے سی تو ان دی روزی اوکھی تھی ویسی کیونکہ آج دنیا دے وچ کتنے لوگ ہیں یہود نصارا مشرک سارے نہیں منے دے لیکن انہوں دی روزی وہ ایڈی تنگ نہیں بلکہ مسلمانوں کو بھی ڈھیر روزی انہوں کو ملتی پی یہ مطلب اصل ہے کہ زندگی دے وچ انسان دا او سکون تے امن اطمینان قلب او ختم تھی ویسی یعنی بھاویں کروڑوں دا بنی ہو سی لیکن انسان بس او پریشان ہو سی کہ حالی بیا ہویا یا یہ کو کتھوں لکاواں یا یہ کو کتھا کراں تے کتھیں یہ میرے کو ضائع نہ تھی ونجے یہ جڑی انسان کو فکر کھا ویندی اور اطمینان قلب حاصل نہیں تھیندا سکون نہیں تھا وہ ذہنی سکون نہیں ہوندا لہٰذا تو دے دے بہر دے ملکاں بھاویں انہاں کول پیسہ بے انتہا ہوئے لیکن وہ سلیپنگ پلز کھاندے پہ ہوندن وہ سائیکیٹرسٹ کول گئے سب کو زیادہ وڈی تنخواہ آج کل اتھا سائیکیٹرسٹ دی وہ سارے ذہنی مریض کیوں جو سارا یقین دنیا تے مال و اسباب تے اللہ دیتا ہے کوئی نہ لہٰذا وہ ایک ذہن پریشان ہے بھاویں کتنے لکھاں روپے ہیں کروڑوں ڈالر ہیں لیکن ذہن پریشان ہے کہیں ٹرینکولائزرز ہیں سیڈیٹیوز ہیں ہیپنوٹکس ہیں سکون آور ادویات ہیں یہ سارا کچھ ہونا ذہنی پریشانی یہ ہے کہ زندگی گزران جڑی ہے وہ تو تنگ کر دے سن وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى تے اساں جمع کر کے گھنا سو کو قیامت والے ڈہڑے اندھا قال رب لما حشرتنی اعمى اور او آکسی اے پروردگار تے میں کو اندھا کیوں اٹھائے وقت کنت بصیرا میں تا دنیا دے دھام قال كذلك اتتك آیاتنا فنسیتها اللہ فرمیسی ایویں تیرے کو آندیاں ساری آیات تے تے انہاں کو نظر انداز کر دیتا یعنی اندھا اس وقت چاہتا ہے مولے میں تو قرآن سنے دا ہم سنویں دا میرے بندے آندے ہیں تو سنیں دیں سمجھاون دی کوشش کریں دیں تو نظر انداز کریں دا تو سندا ہی نہ ہمیں تو سنی انسنی کریں دا ہمیں تو کریں انتے ٹور ویندا ہے کہ انتے ٹور ویندا ہمیں کیوں جو تیرے واسطے اصل اہمیت دنیا دی ہے فلانا کام بھی کرنا ہے او پیچھو نہ تھی ونجے اے کام بھی کرنا ہے یعنی دنیا دا نکے کول نکا کام تے کو بہت وڈا لگدا تے قرآن جو ہے وڈا تے بھاری کلام تے کو بڑا ہلکا لگدا کہ اے تا بعد وچ بھی تھی سکدا ہے اصل اے کام تے کر گئے اے ہے انسان دا کہ قرآن ان دی آیات کو نظر انداز تے کر دیتا تو اسا تے کو قیامت والے دہاڑے اندھا اٹھے سو وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى اور ایویں اج اسا تے کو نظر انداز کر لیتے تے جویں سارے کلام کو کیتا ہے اسا وہ تیرے نال کرے سو وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ اور ایویں اسا بدلہ دینے او کو جڑا حد تو بہر نکل ونجے وَلَمْ يُؤْمِنْ بِآيَاتِ رَبِّهِ اور اپنے رب دی آیات تے ایمان نہ گھناوے وَالْعَذَابُ الْآخِرَةِ أَشَدُّ وَأَبْقَىٰ اور جڑا آخرت دا عذاب ہے وہ بہت سخت ہے تے او دیر تئیں رہون والا ہے باقی رہون والا ہے افلم یہدی لہم کیا انہاں کو سمجھ نہیں آئی یہ گال کہ کم اہلکنا قبلہم من القرون
کہ اسا انہاں کو پہلے کتنی قوموں کو ہلاک کر چکے، یعنی انہاں کو ڈرنا چاہیے کہ انہاں کو پہلے جنہوں نے میرے کلام دی بے حرمتی کی تھی، نظر انداز کیتا، نہ مننے، سنی انسنی کی تھی، کتنے قوماں انہاں کو پہلے جنہاں کو اسا ہلاک کر دے، یمشون فی مساکنہم، تے اے جڑے بندے ہیں اے ٹردے پھردے ہیں انہاں دی جھائیں دے، جتھا قوم عاد تے عذاب آیا، سمود تے اے بھی انہاں دے گھراں دے ٹردے پھردے وہ زمین تے ہے جن دے وچ اے ٹردے پھردے۔ ان فی ذالک الآیات لأولی النہا، بے شک ان دے نشانیاں ان لوگاں واسطے جڑے عقل کول کم گھنن والے۔ ولولا کلمۃ سبقت من ربک لکان لزام واجل مسمى، تے اگر تیرے پروردگار دی طرفوں ایک گال طے نہ تھی چکی ہوندی تے ایک مدت جڑی ہے وہ اگر مقرر نہ تھی چکی ہوندی تو ہوں ویلے عذاب آ چمٹدا انہاں کو۔ مطلب یہ تو اللہ نے چونکہ گال طے کر دیتی ہے کہ دنیا آزمائش ہے، آخرت فیصلے تھی سن، نیتا اسا تا انہاں نے جڑا طرز عمل ساری کتاب دے نال کیتے، سارے کلام دے نال کیتے، کو نظر انداز کیتا ہے تے اللہ دے تے یقین نہیں رکھا، اسا تا ہوں ویلے عذاب نال انہاں کو عذاب کو انہاں دے نال چمٹا دیوا۔ فصبر علی ما یقولون، اے نبی صبر کرو جڑے گالی کریں دے پین، کہیں نے تو کوئی شاعر آ دین، کہیں نے تو کوئی مجنوں آ دین، کہیں نے تو کوئی دیوانہ آ دین، کہیں نے تو کوئی جادوگر آ دین، بس صبر کرو جڑے گالی کریں دین، وسبح بحمد ربک، اور اپنے رب دی تسبیح کرو ان دی حمد نال، قبل طلوع الشمس و قبل غروبها، سورج دے نکلن تو پہلے تے اون دے غروب تھیون تو پہلے۔ نکلن تو پہلے کیڑی نماز ہے؟ فجر، تے غروب تھیون کو پہلے عصر، یہ دو نمازاں آ گئیاں، فجر تے عصر۔ ومن آناء اللیل، تے رات دے حصے دے وچ بھی ان دے وچ دو نمازاں آ گئیاں، مغرب تے عشاء، کیونکہ جویں شام تھئی ایویں سمجھو او رات دا پیریڈ ہے، تو او رات دے حصے دے وچ بھی یہ دو نمازاں او آ گیا۔ فسبح اطراف النہار، تے اور دین دے دو ہاں کنارے دے وچ بھی اللہ دی تسبیح کرو۔ دو کنارے جیلیں سورج نصف النہار تے ہوندا ہے، وہ وقت کہندا ہے ظہر دا۔ یہ 5 نمازاں آ گیا۔ لعلک ترضا، شاید کہ تو راضی تھی میں، یعنی تساں صبر و تحمل دے نال اپنے دین دے تے جمے رہو، اللہ دی تسبیح تے دی حمد کریندے رہو، تے اللہ تعالیٰ تواڈے واسطے، تواڈی امت واسطے آسانی پیدا کرے سی، تواڈے واسطے حالات چنگے کرے سی، تے ول تو راضی تھی ویسے، ول تو خوش تھی ویسے۔ ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم، اور دیکھو تواڈی اکھیں جڑی ہن اون شے دی طرف نہ اٹھن جیڑا اسا انہاں چوں بعض لوگاں کو دنیا دا سامان دیتا ہے ورتن واسطے اور فائدہ چاہن واسطے، یعنی تساں تواڈی توجہ جڑی ہونی چاہیے وہ ہونی چاہیے دین دی طرف، دین دے اقامت دی طرف، دین کو پہنچاون دی طرف، اپنے ساتھیاں دی تربیت دی طرف، انہاں کو منظم کرن دی طرف، یہ چیزیں جن دی طرف تاری توجہ ہونی چاہیے۔ تاری توجہ انہاں لوگوں دی طرف نہ ہو جن کول اساں سامان دیتا ہے بہت سارا اور ورتن واسطے، تے وہ تساں آکھو جی یہ انہاں کو مل گیا تے اساں محروم تھی دیو سے، نہ وہ اصل شے دنیا چ کوئی نہیں۔ یہ بہت بڑا خیر ہے قرآن جڑا ستا کو دیتا ہے، یہ ایڈا بڑا خیر ہے کہ ساری دنیا جڑی شے جمع کریں دی ان کو بہتر خیر ہے، ای کو یاد کرن، ای کو اپنے اندر یعنی ان کو پڑھن سمجھن، ای کو اندر تے عمل کرن، ای کو اگوں پہنچاونا، بل دین دی احکام تے تعلیمات کو عام کرنا، او کو غالب کرن دی جد و جہد۔ تہاڈا مشن اے ہے، تہاڈا مشن وہ نہیں جو دنیا دے پیچھے پو وجو۔ زہرت الحیات دنیا، یہ تو دنیا دی زندگی دی زینت ہے، یہ تو دنیا کو سونا کرن واسطے ہے، یہ تو دنیا واسطے ضرور ہے۔ لنفتنہم فی، اور تاکہ اساں انہاں کو اندے وچ آزماؤں، یہ سارا کچھ اساں انہاں کو دیتا ہے دنیا زندگی جڑی خوبصورتی دیتی ہے، یہ صرف انہاں دی آزمائش واسطے۔ ورزق ربک خیر و ابقا، اور بے شک تیرے رب دا جڑا رزق ہے وہ بہت بہتر ہے تے باقی رہن والا ہے۔ یعنی اتھا رزق تو مراد ایو کلام ہے۔ رزق بڑا وسیع لفظ ہے، رزق صرف کھاون پیون واسطے نہیں آندا، رزق دے وچ بہت سارے شیاں آندن، اتھا وہ کلام ہے جڑا اساں اے لا ہے وہ بہت وڈی شے ہے، وہ بہت بہتر ہے تے بہت اعلیٰ ہے۔ جویں کہ واقعہ آندا ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ حضور صلی اللہ علیہ وسلم کو کمرے چ گئے تو حضور صلی اللہ علیہ وسلم اون ویلے ایک چٹائی دے تے ستے پین تے قمیض اپنا چولا لہا کے ستے پین، تے وہ جڑا چٹائی دا جڑی بنی ہوئی ہائی وہ کھجی دی چھال دے نال بنی ہوئی، تو اندر تے انہوں نے ڈٹھا کہ جسم دے تے کھجی دے نشان پے گئے، بڑے سخت نشان۔ تو ول انہوں نے کمرے دی طرف ڈٹھا، ایک چمڑا کوئی لٹکا کھڑا ہے دیوار دے نال، تے باقی کمرہ بھاں بھاں کریندا پہ خالی ہے۔ انہوں دی اکھیں جو ہنجو آ گئے،
بڑے افسردہ تھی گئے. حضور صلی اللہ علیہ وسلم اٹھے تو اٹھا عمر روندا کیوں پیا؟ وہ آخیا جی میں روندا یہ گال تو پیا کہ تھوڑا جہا شخص جڑا اللہ دا رسول ہے تے اللہ نے لوگوں دی ہدایت واسطے بھیجا ہے اندر گھر تک کھ نہیں نظر آتا بلکہ تھوڑے جسم دے اتنے نشان نظر آتے تے کیسر و کسرا دے انہاں دے کول تاں عیش ہیں تے محلات ہیں تے سونے تے چاندی تے زیورات تے ٹھاٹ باٹ ایڈا ہے. میں دے دھاں کہ تساں حق واسطے سڑیں دے پے تو تھوڑے کول کئی شے کو نہیں تے او باطل تے ہیں تے انہاں کو سارا دنیا دا ساز و سامان کٹھا ہے. تے میں ہی گالوں میرے اکھیں چ ہنجو آ گئے. تے فرمایا کیا تو شک کریں دا ہی گال ہے کہ اللہ تعالیٰ نے انہاں کو ان دنیا چ دیون واسطے سارا کچھ دیتا ہے باقی اتے ونج کو انہاں کو کھ نہ مل سی تے ساکو اللہ تعالیٰ نے اگر محروم کیتا ہے تو آخرت واسطے اللہ سارا کچھ دیسی کیوں جو اساں دین دوتے کھڑوتے ہیں تے دنیا دی یعنی اندے وچ اگر دنیا دی اگر کمی بھی آ گئی ہے آزمائش بھی آکھی ہے تو اصل ساری توجہ آخرت واسطے تے اندے شک نہ کر کہ بے شک اے جہان سارا نہیں سارا او جہان ہے دنیا چ اللہ دے دے تو اندی مہربانی ہے لیکن اصلاً تک ساکو تھا اون جہان واسطے محنت کوشش کرنی چاہیے. تو وہ فرمایا ورزق رب کا خیر و ابقا اور تیرے رب دی طرفوں جڑا رزق آندا ہے وہ بہت چنگا بھی ہے تے باقی رہن والا بھی ہے. وامر اہلک بالصلاۃ تے دیکھ اپنے گھر والے کو نماز دا حکم کیتا کر واستبر علیہا تے آپ بھی اون تے قائم رہ کر اے نہ ہوے خود میاں فصیحت تے دوجھے کو نصیحت بنا کہ اٹھو اٹھو شاباش نماز پڑھو تے آپ جڑا ہے وہ کمبل کپڑا تے گھت کے سم پوے اور خود بھی اون تے قائم رہ. لا نسألک رزقا اسا تارے کول کوئی رزق تے نہیں منگ دے نحنو نرزقک بلکہ اسا تے کو رزق دینے ہیں یعنی دنیا جڑا اللہ دے نال بنا کو شریک کریں دیے انہاں کو رزق دین دیے تے او رزق کھاندے تے اللہ ہوئے جڑا رزق کھویندا ہے کھاندا نہیں. والعاقبۃ للتقوی تے انجام تب چنگا ہونا واسطے جڑے اللہ کو ڈرن والے. وقالوا لولا یاتینا بآیۃ من ربہ او آدھن کیوں نہیں کوئی نشانی آندی ایندے ہوتے اپنے ایندے رب دی طرفوں یعنی وہ گال معجزہ کیوں نہیں دکھے دا. اولم تأتہم بینۃ ما فی الصحف الاولی انہاں کو آکھو کیا پوج نہیں چکیاں انہاں تک او نشانیاں جڑی اگلی کتاب ہیں یعنی اگلی کتاباں جڑی یہود و نصارہ کو کیا اون دے وچ ایو جے معجزات دا ذکر کوئی نہیں اور جڑا او معجزات آئے ہیں وہ کیڑے ایمان گھن آئے ہیں اگر توکو دکھا دیتے ہیں تسا کیڑا ایمان گھنا سو مطلب ہے اس معجزات کو دیکھ کے ایمان نہیں گھنا دے بلکہ عمر وال اللہ دا مہلت عمر ختم تھی ویندی ہے تے عذاب جلدی آندا. ولو ان اہلکناہم بعذاب من قبل ہی تے اگر اساں انہاں کو ہلاک کر دیواں کہیں آفت نال اندے کو پہلے یعنی قرآن دے نازل تھیون کو پہلے اگر اساں انہاں کو برباد کر دیواں لقالو والے آکھنا ربنا لولا ارسلت الینا رسولا پروردگار تیں ساری طرف رسول کیوں نہ بھیجا تے ایسا کو مار کیوں گھتا تو سا کو رسول تب بھیجیا آویا تا ول تو دیکھیں آسا کی میں ایمان گنا دے تو ہن جلے رسول آ گیا تو ہن تو سن دے نہیں وے تے سنی انسنی کریں دے وے تے انکار کریں دے وے. فنتبع آیاتک من قبل ان نذل و نخزا تے اسا تیری آیات دی پیروی کریں دے اور ایندو کو پہلے کہ اسا ذلیل تھیندا یا رسوا تھیندے. کل متربص فتربصوا آکھو سارے انتظار ہیں تو سمی انتظار کرو یعنی یہود ہیں نصارہ ہیں مشرک ہیں مسلمان ہیں سارے انتظار ہیں جو اللہ کی ہو جا فیصلہ کرندا ہے. ایک کشمکش حق کو باطل دی جڑی ہن عروج تے پہنچ گئی ہے ہن اللہ کیا فیصلہ کرندا ہے. انہاں کو آکھو ہر کوئی انتظار ہے تو تساں انتظار دیکھو فستعلمون تے جلدی تو کو پتہ لگ ویسی من اصحاب الصراط السوی یہ کون ہے جڑا سیدھی راہ تے ٹردا پے و من اہتدا تے کون ہے جے سیدھی اور یعنی ہدایت دی راہ پاتی ہے. بارک اللہ لی و لکم فی القرآن العظیم و نفعنی و ایاکم بالآیات و ذکر الحکیم.